بسم اللہ الرحمن الرحیم وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سدانا باغی بلبل بولے سدانا باغ بہاراں سدانا ماپے حسن جوانی سدانا صحبت یاراں جس گھر وچ ماں نہیں ہوندی اس گھر وچ چھاں نہیں ہوندی ماں والوں جے ہاں ہو جاوے رب والوں بھی نہ نہیں ہوندی معزز سامعین حضرات مسلمان بھائیوں ایسی تو کوئی بات نہیں کراندہ جنرال طہار دی توہین ہوئے حساب نبی دی توہین ہوئے آل نبی دی توہین ہوئے استغفر اللہ معاذ اللہ علیہ باللہ لا حول ولا قوت الا باللہ میرے رب کریم نے فرمایا اے وضحا دے چرے والے واللیل دیاں زلفاں والے مانزاب دے قادر والے حال مشہد دے سینے والے سراج منید دے چرے والے بدر منید دے مقام والے حامین دے کنن والے تاہاں دی شان والے مزمل دی کمنی والے مدثر دی چادر کے سون والے ہمارا میتا رمیتا ملاکن اللہ ارما دے دینے پاک والے ہمائن تکن حوادیاں پاک بلیاں والے قدن رات کلو کا وجہ کا قصہ مان دے چرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے کمنی والے سونے اما بوبا انہا لوگاں ملاد فرما دیو وقضا ربو کا اللہ تعبدو الا ایہو وبالوالدین احسانا اللہ رسول تو بعد اگر کسی دا حکم مننا میں تے نمازاں پڑھیاں بھی ضائع جان گیا زکاتاں دیتیاں بھی ضائع جان گیا اللہ رسول تو بعد اگر کسی دا حکم مننا میں اپنے ماپیاں دا حکم مننا ہے نہیں تے زکاتاں دیتیاں بھی ضائع جان گیا روزے رکھے بھی ضائع جان گے جنت ماں دے قدمہ تلے بابا جنت دا دروازہ ہے ماں بنو بھی جنت نہیں لبنی بابے بنو بھی جنت نہیں لبنی ہے لبے کریں گا بہارا عرض کرنا چاہ رہے ہمیں ننے ننے مسوم گل نہ لائے اپنے بابے دے بوئے تے آ رہی ہے نہ چٹیاں داریاں نے بزرگاں نوں پوچھیا جے جدوں تیاں اجڑ کے بوئے تے اوندیاں نے ماپے نہ مویاں چونا جوندیاں چوندے نے آندے جدی ایک دھی دکھی ہوے اودی جد دکھی ہو جاندی ہے تیاں دے دکھ ماپیاں نوں زندہ قبری پہنچا دیندے نے کوئی اولاد دا دکھی کوئی مال دا دکھی کوئی قرض دا دکھی کوئی مرض دا دکھی کوئی ظاہر دکھی کوئی باطن دکھی
سارا جگ دکھا نہ پریا پیا وے ننے ننے معصوم گل نہ لائی اپنے بابے دے بوئے تے آ رہی ہے اینا چٹیاں داڑیاں نے بزرگاں نو پوچھیا جو جدوں تیاں اجڑ کے بوئے تے اوندیاں نے ماپے نہ مویا چونا جیوندیاں جیوندیاں دیتی ہے میرے کول تے اپنا ڈنگ نہیں ٹپدا آ تیرے بچیاں دی پنڈ کیویں چکاں گا جے کمیں تے تیرا حق کر دیواں اے میری صابرہ ماں اے میری تتڑی ماں اے میری دکھیار ماں دی بابا میں حق نہیں کرنا آ میرے ننے ننے معصوم رول جان گے آ میریاں تیاں رول جان گیا انہاں دے سر تے جوانی کٹاں گے کل جوان ہون گے بابیلی بن جان گے پر اس میری تتڑی ماں نو پتہ ہی نہیں سی پتر جوانوں کے پنگی پوستی نکلان گے پتر جوانوں کے میریاں بستیاں کران گے پر آندے نہیں اگر باپ مر جائے ماما محنتاں کر کے بچے پال لیندیاں نے اگر باپ مر جائے ماما سلائیاں کر کے بچے پال لیندیاں نے اگر باپ مر جائے ماما چرخے کت کے بچے پال لیندیاں نے اینا کھانے ویکھے آئی انہوں لگی ہوئے تے خبر ہوئے اگر باپ مر جائے ماما شریکہ دے برتن صاف کر کے بچے پال لیندیاں نے اگر ماں مر جائے اولاد شریکہ دے بوئے تے رل جاندی ہے مر جان جناں دیاں ماواں انہوں دیندہ کہون پیار جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والے میرے مدنی تاجدار نو ماننے والوں میرے مبرے صادق نبی دا کلمہ پڑھنے والے ننے ننے معصوم گل نہ لائے نہیں اپنے بابے دے بوئے تے آ رہی ہے انہاں دوستا چٹیاں داڑیاں نے بزرگاں نو پوچھیا جے جدوں تیاں اجڑ کے بوئے تے اوندیاں نے ماپے نہ مویاں چونا چوندیاں چوندے نے آندے جدی ایک دھی دکھی ہوے او دی جد دکھی ہو جاندی ہے تیاں دے دکھ ماپیاں نو زندہ قبری پہنچا دیندے نے عرض کرنا چاہ رہے ہیں ننے ننے معصوم گل نہ لائی بھئیہ ڈبے دے کو سیر تو جو واز ہی نہیں آندی پئی ادھروں ہوتے ساؤنڈ دے سیر تو جو بیٹھ چو نیچے ہے ساری واز دے کیجئے دے یار تھوڑی ایک کو چلا یار انہیں لیٹ بھی ہونا آگئی ہے عرض کرنا چاہ رہے ہیں امتحان میرے والامام اے تیرا ڈبا نہیں چلدا پیا نو ویکھ کی مسئلہ سے آ نہیں چلدا پیا حدو امام الانبیاء دا کلمہ پڑھوا لیو میرے مدنی تاجدار حلیمہ درادر دا کلمہ پڑھوا لیو مبرے صادق نبینا پیار لے کے بیٹھوا لیو ننے ننے معصوم گل نہ لائے نہیں اپنے بابے دے بوئے تے آ رہی ہے اینا چٹیاں داڑیاں نے بزرگاں نو پوچھیا جے جدوں تیاں اجڑ کے بوئے تے اوندیاں نے ماپے نہ مویاں چونا جیوندیاں چوندے نے آندے جدی ایک دی دکھی ہوئے او دی جد دکھی ہو جاندی ہے تیاں دے دکھ ماپیاں نو زندہ قبری پہنچا دیندے نے اولاد دا دکھی کوئی مال دا دکھی کوئی قرض دا دکھی کوئی مرض دا دکھی کوئی ظاہر دکھی کوئی باطن دکھی سارا جگ دکھانا پریا پیا وے ننے معصوم گل نہ لائے نہیں او میرے لال او میرے جگر دے ٹکڑے میری بیٹیا بول ابو جی ابو جی ابو جی او میرے لال او میرے جگر دے ٹکڑے میری بیٹیا برا بولتے صحیح امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں احمد مجتبیٰ محمد مصطفیٰ نو ماننے والوں میرے مدنی تاجدار حلیمہ درہدانہ پیار کرنے والوں وہ میرے لال ذرا بول بابا حکم ہوئے تیئے بڑھی جان دی دل تے پتھر رکھ کے گل کر لگا دیئے میرے کل تے اپنا ڈنگ نہیں ٹپ داؤ آ تیرے بچیاں دی پانڈ کیویں چکاں گا جے کہاں تے تیرا حق کر دے اے میری صابرہ ماں اے میری تتڑی ماں اے میری دکھیار ماں دینی بابا میں حق نہیں کرنا آ میرے ننے معصوم رول جان گے آ میریاں تیاں رول جان گیاں انہاں دے سر تے جوانی کٹاں گی کل جوان ہون گے بابیلی بن جان گے پر اس میری تتڑی ماں نو پتہ ہی نہیں سی پتر جوانوں کے پنگی پوستی نکلان گے پتر جوانوں کے رن مرید نکلان گے پر آندے نے مگر دنیا چ پتر یتیم ہون عرض کرنا چاہ رہا میں آندے نے اگر باپ مر جائے ماما محنتاں کر کے بچے پال لیندیاں نے اگر باپ مر جائے ماما سلائیاں کر کے بچے پال لیندیاں نے اگر باپ مر جائے ماما شریکاں دے برتن صاف کر کے بچے پال لیندیاں نے اینا کھانے ویکھے آئی انہوں لگی ہوئے تے خبر ہوئے اگر باپ مر جائے ماما لوکاں دے گھراں دیاں ٹاکیاں مار کے بچے پال لیندیاں نے
اگر باپ مر جائے ہم لوکاں دے گھراں دیاں چھیتیاں کر کے بچے پال لیندیاں نے اگر باپ مر جائے ماواں اینا اکھاں نے ویکھیا مینوں لگی ہوے تے خبر ہوے اگر باپ مر جائے ماواں شریکاں دے برتن صاف کر کے بچے پال لیندیاں نے خودی دالے دن بچیاں نو سونے کپڑے پوا کے آپ لوکاں دے برتن مانجن تر پہ دیاں نے پترا نو خوشیاں دیکھ آپ لوکاں دے برتن صاف کرن تر پہ دیاں نے اگر ماں مر جائے اولاد شریکاں دے کوئے تے رل جاندی ہے مر جان جنہ دیاں ماواں ہن دیندا کون پیار ٹر جان جنہ دیاں ماواں ہن دیندا کون دوا اگر ستینیاں ماواں سکیاں لا پیار دیون سکیاں نو روے کون انہاں بچیاں نو پوچھ جڑے باہر دے ملک گئے ہوندے نے واپس آوندے نے ماواں ہمیشہ لی جدائیاں پا جاندیاں نے ہمیشہ لی مکھڑے لکا جاندیاں نے لگن نہیں دتی اج میں کیویں مٹھ بھر کے پتر پتران دے لے میں سویڑا ونڈیا راہ کہندے لے ٹائم بدلا پر جائیاں کہندیاں اسی تریاں نوکر نہیں لگیاں جڑی راتاں نو کنڈے کھول دی سی اج تیرے ساندے دے قبرستان چ جا سٹیے سیال کوٹ دے قبرستان ادھر شعر یاد کرے گا لے میں سویڑا ونڈیا دس کیویں ونڈاں گے تیرا پیار دس کیویں ونڈاں گے ماں پیاری ماں میری ماں لے میں سویڑا سس بھی سو جاندی ہے سورے بھی سو جاندے نے رات دا 1 وجہ ماں نوں نینداں نہیں آندیاں پتر دی 4 پئی خالی ویکھدی ہے کدی سجے ویکھدی ہے کدی کھبے ویکھ دیے کدی دائیں ویکھ دیے کدی بائیں ویکھ دیے آندی ربا شالا خیر ہوئے اج کوئی نہیں ہوندا اس لیے تے کہنا لے میں سویڑا ونڈیا جس دن پاپی کہے ٹائم بدلا میں تیری نوکر نہیں لگی او دن سمجھ جاویں پاپیاں کدی نہیں ماواں بڑیاں ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں تو تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دے ساواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے مسجد کوئی بندہ لائیو نہ چلاوے صرف اونج ویڈیو بنائی جو کوئی لائیو نہ چلائے بالکل گفتگو تنو اللہ دی قسم آسمان والے دے گھر چجے صرف ایتھے ہی بندے نے ٹیچ رہا کرو باہر دی دنیا نالوں کٹ ہو کے مسجد چوجے نال ٹیچ ہو جو گفتگو سنو آسمان والا جانے تے تسی جانو اللہ جاندا لے ماں سونی ہی ماں خبر تیری تے رہن ٹھنڈی سی آہدا تینوں نہیں سی آہدا سینے لگ کے ٹھنڈلی سی پاہدا چہن تینوں نہیں سی آہدا مک گیا اج سب بہارا ہن کدھر نو جان دس کتھوں لباں گے تینوں ماں ہن کتھوں لباں گے ماں سونی ماں قبر تیری تے رہن ٹھنڈیاں چھاواں کدی 8 دن تے پیرا مارایا کر جے کو ٹویا وے تے پورایا کر جے کو بوجا گیا وے تے پوٹایا کر کدی پڑھایا کر ربنا اغفر لی ولوالدیا وللمؤمنین یوم یقوم الحساب
ماں سونی ماں قبر تیری تے پہن ٹھنڈیاں چھاواں رب کرے ماں قبر تیری تے رہن ٹھنڈیاں چھاواں جنتاں دے وچ محل ہوئے تیرا ایہو دعا ماں پیاری ماں میری ماں عرض کرنا چاہ رہا مسلمانوں پوت کو پوت ہو جاندے نہیں ہر ماپے کماپے نہیں ہوندے عرض کرنا چاہ رہا میں اگر سوتینیاں ماں ایک برگیڈیئر صاحب کا مینوں فون آیا کہنے مدنی صاحب آپ نے مجھے بھی رلا دیا میں کہا جی بولے کہتا میں نے اپنے بیٹے سے پوچھا تمہاری پہلے ماما جھوٹی یا اب والی جھوٹی کہتا پاپا if you don't mind غصہ مت کرنا پاپا مجھ پہ بلیو کرنا میرے سے ایگری کرنا میرے کنسپٹ کو سمجھنا میری ریزن کو سمجھنا پاپا مجھ پہ بلیو کرنا وہ میری پہلی ماما رونگ اب والی رائٹ میں نے بولا what your problem بیٹا تم کو کیا مسئلہ ہے اپنی ماما کو جھوٹا بولتے ہو کہتا پاپا میں نے اپنی ماما کو جھوٹا نہیں بولا مجھ پہ بلیو بول کرو میں پہلی ماما کو جھوٹا کیوں بولا جب بھی سکول سے آتا تھا وہ بولتی تھی لنچ کر لو کھانا کھا لو بعد میں نہیں ملنا پاپا میں جب بھی آتا تھا وہ لے کر کھڑی ہوتی تھی چھپ کر دے یار آتے ہیں میں مجھ کو بتایا تھا نے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے وہ چاہتی تھی میں کچھ نہ کچھ بن کے آؤں مولویاں تے پیرا تلے پھول بچھانا ہے جس ماں نے کلمہ سکھایا ہے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے وہ چاہتی تھی میں کچھ نہ کچھ بن کے آؤں رب سے ملاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو جس دن ماں دی منجی کل ایک کولی ایک گلاس ایک پلیٹ ویکے ادھر ماں دا بازو پڑ کے آپ ٹیبل تے بٹھانا ہے نال ماں دے بچیاں نو پوتریاں نو کہنا ہے پترے پتہ کون جے وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو کبھی میٹھا دودھ پلاتی تھی مجھ کو کبھی لوریاں بھی سناتی تھی مجھ کو تھپک کر سلاتے ہیں ماں بہت یاد آتی ہے ماں تھپک کر سلاتی جڑی پوٹے سڑا لوے تیرے پرونٹھے بناؤں لی تو بیرا پرونٹھا کڈے مزے نال کھانا ہے پر ماں دے پوٹے سڑ جاندے روز ساتھ دیئے تینوں زیکے دے دیئے پوٹیاں دے بیرا سڑن دا تذکرہ بھی نہیں کر دی تیرے نال جناب بہنیاں محبتاں آج ایک کولی ایک گلاس ماں دی منجی کو رکھیا نہ اٹھے بیٹھی جے نکرانی ایک روٹی ایک کولی ایک گلاس ایک سیب ایک کیلا اٹھے رکھے ہو شرم نہیں آئی وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو کبھی میٹھا دودھ پلاتی تھی مجھ کو کبھی لو بنو کلمہ پڑھ کے دسی ماں دے برتن وے باپ دے بستر وے بیگم دے برتن وے چلے آ وہ دے کے پورے کپ رکھنا ہے ماں نو کدی اے بھی نہیں کیا ماں پہلو تو ہی چکھ لے تے ماں او ہستی ہے جڑی پہلو تیرے منہ نو لاؤندی تیرا تھک والا پانی پھر اپنے منہ نو لاؤندی سی وہ اپنے ہاتھوں کھلا بس توجہ نہ تغیر سنو وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو کبھی میٹھا دودھ پلاتے تھے مجھ کو کبھی لونیاں دے سناتے تھے مجھ کو تھپک بھئی لیٹ میں کیوں ہلایا کسی نے بات کبھی میٹھا دودھ پلاتے تھے مجھ کو کبھی لوریاں بھی سناتے تھے مجھ کو تھپک کر سلاتی ہے ماں
بہت یاد آتے ہیں ماں، بہت یاد آتے ہیں ماں، وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ رسول تو بعد اگر کسی دا حکم مننا میں اپنے ماپیاں دا حکم مننا میں بھئی وہ نہیں چلیا۔ عرض کرنا چاہ رہا مسلمان بھائیوں، جدو امام عالی مقام حسنین دے نانا جانو مانے والوں میرے مدنی تاجدار حلیمہ دے راجدار دا کلمہ پڑھنے والے ودوہا دے چرے والے واللیل دیاں ظلمہ والے، عرض کرنا چاہ رہا امام الانبیاء دا کلمہ پڑھنے والے میرے مدنی تاجدار دا کلمہ بیعتار لگے قریب نہ کھڑے ہوا کرو، اللہ دا واسطہ او دے دربار جان کے دھیان نہ کھڑے ہوا کرو، دکھیا کرو۔ عرض کرنا چاہ رہے امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو، کتنے دردنل میں ماں دی شان تیرے سامنے ماں دا وچھوڑا بیان کر رہا ہوں۔ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ نے معصوم گل نہ لائے، میں اپنیاں پینا کے پیل کرا گا، پینے نام میں نے ماریا کر، کئی سسا میں نے مار دیا نے، تیری ماں مری ہے باپ مریا عید کیوں نہیں پراواں کلے۔ عرض کرنا چاہ رہا ہے امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو، میرے مدنی تاجدار حلیمہ دے راجدار دا کلمہ پڑھنے والے ہو، مبر صادق نبی دا پیار لے کے بیٹھنے والے ہو، ذرا تیان نہ گل سمجھانا چاہ رہا میں احمد مجتبیٰ نو ماننے والے ہو، میرے کملی والے نبی دا کلمہ پڑھنے والے ہو، ہاں تیرے سامنے اج نقشہ رکھ جاؤ، پہنے نامے نے ماریا کر، دنیا دیتے توانی ہے تیرے پراواں نے عید نہیں کلے، بھابیاں کدی نے ماواں بنیاں، ماواں ہی ماواں ہوندیاں نے، ماپیاں دے گھر تیاں دے لئی دو کوئی تھاواں ہوندیاں نے، ماں مری تے رشتے مک گئے، کھیڑ سی ماں دے ساواں نال، تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال، اوہ ویڑا تے اوہ ویرے اوہ تیری جائیاں نے، میرے ویڑے وچ کھیڈن والیاں ہویاں اج پرائیاں نے، بھابیاں ویکھ کے مکھ چا موڑے ویراں کوڑیاں پائیاں نے، تیرے ویڑے نو سابن والیاں اج نبی اج آئیاں نے، اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا اماں رانیے، اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا اماں رانیے، عیداں تے شبراتاں آئیاں آ کے سب نے بولیاں پائیاں، ویکھنی ساڈیاں عیداں آئیاں تیریاں کیوں عیداں آئیاں، وکھانی تیریاں عیداں آئیاں، میں اج عید وکھاواں آ جانی میں رانیے، اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا اماں رانیے، ماں دنیا دیا سونے ربا ایک کھیڑ رچائی ہو، کتے میریاں جائیاں جمیاں کتے باغ پڑائی ہو، جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے، ماسیاں پپیاں تائیاں چھڑ کے گولی دے وچ پے گیاں، وے بابل میریاں گڈیاں تیرے ول رہ گئیاں، وے بابل میریاں ریجاں کڈیاں چاواں پالی دیاں نے، اللہ جاندا پر اج ماں باپ ویکھ لانا آندے پترو گوٹھے لوا لو کتے کڑیاں حصے نہ لے جان، ایڈیاں جو تینوں بیٹیاں پیڑیاں لگدیاں دی جمدیاں نو کسے ٹوئے چ نہ دیندا ہو، ہمدیاں نو کسے نہر چ روڑ دیندا ہو، نہ کچھ دینا پیندا نہ لینا پیندا، پر ایک میری گل یاد کرنی، پت کپوت ہو جاندے نے، دھیاں ماپیاں دیاں بیماریاں سامنے دیاں نے، ایتھوں ٹیلی فون آوے تیے تیرا بابر اللہ نو پیارا ہو گیا وے، رات ہی ملتانوں تر پیندیاں نے، رات ہی لاہوروں تر پیندیاں نے، آ تیرا سیال کوٹ دور تے نہیں، اے تیرا گجرات دور تے نہیں، رات ہی تر پیندیاں نے، سارے را گڈی چوپاوے تیاں روندیاں ہوندیاں نے، ایڈے درد نہ روندیاں نے، کھلیاں دے کاکھروا دیندیاں نے، وے بابل
بابل ساڈا چڑیاں دا چمبا اسی اڈ پڑ جانا وے بابل تیرے نال تے ساڈیاں بہاراں وردیاں سی تیرے نال تے ساڈے پیکے وردے سی تیرے ہوندیاں کوئی نہ پوچھے تیرے مویاں سانو کون پوچھے پر ایک میری گل یاد کر لی پتر یتیم ہون رول کھل کے بھی پل جاندے نے پتر یتیم ہون لوکاں دے پاڑے باج کے بھی پل جاندے نے اصل چ تیاں یتیم ہوندیاں نے جڑیاں پراواں تے ہوئے 22 سال ہو گئے میرے بابے نو دنیا تو گئے 21 اپریل نو 22 سال ہو جانے نے اسی 5 برا 3 بہن پر ایک دیاں بھی بابے خوشیاں نہیں دیکھیاں میں اج بھی اپنے بابے دی قبر تے جاواں مٹی پھڑ کے شیر پڑھ لاؤں ایتھے چن منور صورتاں دیندے قبری پا میرا بابا تے میرے نال بھی سونا زیادہ سی رنگ بھی سونا میرا رنگ نال کچھ بھی نہیں میرا بابا اتنا پیارا تے میں مٹی پھڑ کے کہنا ایتھے چن منور صورتاں دیندے قبری پا ایتھے رنڈیاں ہون سہاگنا جے بنو نہیں لتا چھو تے گانے بنن والیاں مارن رو روٹا اللہ جاندا ویرو پتر یتیم ہون رول کھل کے بھی پڑ جاندے نے اصل چتیاں یتیم ہوندیاں نے جڑیاں پراواں تے بویاں دیاں محتاج ہو جاندیاں نے ممی بیٹیاں لا تو بھی بیٹیاں لائے دعا کریا کر ربا جتیاں دیویں بویں اٹھا کے جان دی توفیق دیویں نہیں تے ایک میری لکھ لا جدن تیری ایس سیال کوٹ جو منجی ترنی ہے ادھر ایک کہانی بھی نال ہی مک جانی ہے تیریاں شلادیاں دیاں اس کر دیاں مالک نہیں رہنیاں تیریاں نواں دیاں نوکر بن جانیاں نے اللہ جاندا ویرا پتر گھٹ روندے تیاں بہت روندیاں نے مینوں ایک بندہ دا مدنی صاحب کیوں روندی ہے میں کہ تیری بادشاہی لٹی جائے روویں کہ ہسے کہندا روواں میں کہتیاں رات 3 بجے جگان باپ غصہ نہیں کردا 5 بجے جگان غصہ نہیں کردا میں گھر جاواں میری بیٹی سویرے چلان لے پاپا مجھے پیسے چاہیے میں نے سکول جانا ہے میں کدی نہیں جھڑکیا کہ میری نیند خراب کی تھی میں جلسے تو آیا بلکہ گھنٹہ مینوں بعد چوں نیند نہیں آندی تیے آج تے باپ زندہ تے جگا لینی ہے ادھروں اکھاں میٹن دی دیر بھراواں نے بوئے نوں ہاتھ بھی نہیں لاؤن دینا حل بڑی وڈی ہے توجہ میرے ول انہاں تیاں دا تیرے نال جہان واسدا ہے کل بڑی وڈی اج روندی ہے تیری جائیاں گھر آ جا ہمارا نیے شیر پڑھاں گا درد والا تیرے سامنے رکھ دیواں اللہ جاندا وے بڑی وڈی گل میں تے میریاں 2 بیٹیاں میں دعا کرنا ہے مالک میری زندگی دی اندر انہاں دا دکھ نہ وکھائی تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا باپ دی بنائی جائیداد پتر روڑ دیندے نے تیاں صاحب دیاں میں ایک دن جلسے تو گیا میری بیٹی بیٹا کیمرے تے دھیان انج کر کے کہندی پاپا یہ جوتا پیچھے اتارو پاپا یہ جوتا پیچھے اتارو میں نے ابھی صفائی کی میں کہا بیٹی کیوں پاپا میں نے صفائی کی ہے میں گل نہ لالی یہ مینوں پتا ہوئے میں مکان چھڑ جانا میں صفائی نہیں کراواں گا مینوں پتا ہوئے میں دکان چھڑ جانی ہے میں صفائی نہیں کراواں گا پر تیاں بھی انمول رشتہ وے پتا بابل دا ویڑا چھڑ جانا ہے پر بابل دے ویڑے روز صاف کر دیاں نے بابل دے کمرے نت صاف کر دیاں نے تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈ کاش کتے سسرالی اے میری تقریر سن لن کڈیا چاون تیاں پالی دیے تانوں دکھ دین لگے ذرا بھی شرم نہیں ہوندی ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدوں کھڑنے
کھیاں جوانیاں ماپے دن دے تور بابلا نیوی پا کے اتھے تر جاندیاں جتھے دن دے تور بابلا تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا نیوی پا کے اتھے تر جاندیاں جتھے دن دے تور بابلا اچا کدی بھی نہیں بابل کے بولیاں ساڈا کیڑا زور بابلا ٹکڑا دل والا دل وچ لے جاندیاں نیوی پا کے اللہ جاندا گل سنیا جے دھیان نال تینوں سمجھ آ جائے گی نشہرا مرکاں چ ایک بابا فوت ہو گیا ایدے جنازے نال بڑے لوگ شامل نے ایدے پتر بھی چپ دے بھرا بھی چپ نے ایک بابا کھڑا ہو گیا کہندا لوگوں میں 12 لاکھ لینا وے ایدے پتر بھی چپ نے دے بھرا بھی چپ نے کوئی بندہ نہیں بولیا ایدی بیٹی نوں پتہ لگا آندی میں میرے بابل دیا بلیا قرضہ میں اتار داں گی میرے بابل دی منجی میں تو دیکھی نہ جاوے میرے باپ دی میت میں تو ویکھی نہ جاوے آندی میں میرے بابل دیا بلیا قرضہ میں اتار داں گی بابا بھی چپ ہے بھرا بھی چپ نے کھاندا نہیں تھیے مینوں ابھی چاہیے انہیں کنا دیاں ڈنڈیاں اتار دیتیاں ہتھاں دے کڑے اتار دیتے انہیں بریسلٹ اتار دیتے آدھی لے وے میرے بابل دیا بلیا قرضہ میں اتار داں گی ابھی تے میں نے جوگی ہے بابا اچھی اچھی رہن لگ پہ آؤ کہندا لوگوں میں 12 لاکھ لینا وے لوگوں میں 12 لاکھ لینا نہیں میں 12 لاکھ دینا ہے کھیدی مانو سی میرے کل آندہ سی میں مارا میرے وارثانوں دیوی میرے خیر خواہانوں دیوی جے میں کہندا میں 12 لاکھ دینا ہے ایدے پترا آکنا سی میں وارث ہے ایدے پراواں آکنا سی میں وارث ہے پر میں ویکھنا سی موہاں دا کون وارث بندا وے کہندا اج پتہ لگا ہے تیاں کار ماپے دے رحمتاں نے ہوندیاں ماپیاں نو دکھ آوے بک بک روندیاں 9 انچ دی دیوار تے پتر نے کدی نہیں پوچھیا بابل جیوندیاں کہ مویاں چوئے تیاں ملتان ویا یا الٹ کون کر دیا نے بابل راتی مینوں نیند نہیں آئی میں کیا پوچھاں میرا بابل خیر نال ہے کہ نہیں 300 میل تو سفر کر کے نہیں آؤندیاں فون کر کے پوچھ دیاں نے بابر راتی مینوں نیند نہیں پئی کل سن لو اکثر تیاں بابل مویا تے روندیاں ہوندیاں یار بول رشتہ ہے بابل دے ویڑے چ ترن وی تے روندیاں جاندیاں آون وی تے روندیاں ہوندیاں اے پتر نلائق نے جڑے ماں باپ دے کول بھی بیٹھتے نے پھر بھی انہوں احساس نہیں ہر ویلے زیارت کردے نے یاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جد چڑھن یاں نو جوانیاں ماپے دین دے تور بابلا اللہ جاندا شیر پڑھاں گا دھیان میرے ول کھڑی قیمتی بات اللہ جاندا تیاں اللہ جاندا گل بڑی وڈی دھیان کرو جی میرے امام الانبیاء دا کلمہ پڑھوا لیو میرے مدنی تاجدار دا کلمہ پڑھوا لیو عرض کرنا چاہ رہا دھیان کریا جے ماپیاں دکھ آوے بک بک روندیاں ماپیاں دا دکھ سن رات تر پیندیاں تیاں کر ماپیاں دے ہمان تانے ہوندیاں ایک دن بابلا دا ویڑا چھڈ جاندیاں فیصلہ باد ایک لڑکا لڑکی دونوں دی شادی ہوئی گھر چ لڑائیاں نہیں مکدیاں دونوں نے قسم چک لئی روز دی لڑائی مکا دیے تیرا ماں باپ میرے دروازے تے نہیں آئے گا میرا ماں باپ بھی میرے دروازے تے نہیں آئے گا میاں بیوی نے نوکھی قسم اٹھا لیے کہندی اللہ والیا میری ماں باپ نہیں وڑے گا تیرا بھی نہ وڑے قدرت ماں لگ دیے لاڑے دا ماں باپ پہلو آیا انہیں دروازہ کڑکایا پتر دا دل پتھر ہو گیا ہے
انہیں دروازہ نہیں کھولیا پتر دا دل پتھر ہو گیا یار کھڑکیاں نہیں کھول دیا کھول دو پتر دا دل پتھر ہو گیا انہیں دروازہ نہیں کھولیا ماں باپ روندا چلے گیا اوسط ابواب الجنہ باب جنت دا درمیانہ دروازہ ہے میرے نبی فرماندے نے رضی الرب رضی الوالد جدے تے باپ راضی ہو دے تے ویرا ناجی عرش والا راضی سخط الرب سخط الوالد جدے تے باپ ناراض ہو دے تے عرش والا ناراض کل بڑی وڈی اتیان کریا جے انہیں کل بڑی وڈی کیتی ہے کہندے نے بیوی دے باں باپ آ گئے نے انہیں شاماں تک دروازہ نہیں کھولیا ماں کہندی ہے دروازہ کھولنا تیرے بوئے تے تیرا مائی باپ آیا ہے بیٹی دا دل پتھر ہو گیا شاماں پیریوں میں دروازہ نہیں کھولے آخر والے ماں نے جان لگیا لپس گیا اچھا تیے جتھے بھی وسے انشاءاللہ سخی وسے تیے اسی ترلی دوائی کرانگے بھئی ادھر کیمرے تو سیر سے ہو عرض کرنا چاہ رہے ہیں گل بڑی بڑی اتیان کرے آجے بڑی قیمتی بات پتر توجہ میرے ول کہن لگاتی ہے دنیا دیتے چنگا سکھی وچے اسی تے ستا کمریاں چے تیرے رون دی آواز سن لینے سا اج بوئے تے تینوں بابل دی آواز نہیں سنی جاندی اج ماں دی آواز نہیں سنی جاندی اس لڑکی نے خاوند دا حق چھڑایا مائی باپ دا بوا کھول دیتا ہو کہندی بسم اللہ جی آیا ہوں میرے مائی باپ بیٹھو ایدے خامن نے لڑائی نہیں کیتے جھگڑا نہیں کیتا ہوں قدرت مالک دیئے غصہ بھی نہیں کیتا ہوں یہ بھی نہیں کیا میرے گھروں نکل جاؤ ایدہ مائی باپ بیٹھ گیا ہوں سال بعد اللہ نے بیٹا عطا کیتا ہوں انہیں غصہ نہیں کیتا انہیں خوشی نہیں کیتے پھر اللہ نے بیٹا دیتا ہوں انہیں خوشی نہیں منائی پھر بیٹا دیتا خوشی نہیں منائی چوتھی بیٹی پیدا ہوئی انہیں خوشیاں منائیاں مٹھیاں ونڈیاں برادری والے کہندے نے کوئی اللہ والے آؤ پتر جمے تے خوشی نہیں منائی حج تھی جمی تے مبارکاں دے رہے ہیں مبارکاں لے رہے ہیں مٹھیاں ونڈ رہے ہیں آندا لوگوں ویلے تے گل دساں گا کیکے تے برادری جمع کر لئی ایک پاسے مائی باپ بٹھا لیا ایک پاسے سس سورا بٹھا لیا ایک پاسے مائی باپ بٹھا لیا ایک پاسے سس سورا بٹھا لیا ایک پاسے پتر بچے بٹھا لے کھڑا ہو گیا نظرہ تیان کریا جینا سس سورا بٹھا لیا ایک پاسے مائی باپ بٹھا لیا احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والو میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والے اے گل سننے والی ہے ایک پاسے بیٹے بیٹیاں بٹھا لینے ایک پاسے ویرا مائی باپ بٹھا لیا سامنے کھڑا ہو گیا بیٹی اٹھا کے جولی چے کھاندہ لوگ کو سنو آج تو چنے سال پہلے میری بیوی نے تے میں قسم اٹھائی سی تیرا ماں باپ آوے تے میں دروازہ نہیں کھولنا میرا ماں باپ آوے تے توں دروازہ نہیں کھولنا قدرت مالک دیئے پہلے میرا ماں باپ آیا میں دروازہ کھولنا دیتا میرا ماں باپ روندہ چلے گیا پھر میرا ماں باپ آیا انہیں شام تک دروازہ نہ کھولیا شامہ پہ گئیاں اے دے مائی باپ نے ایک گل کہی اچھا تیئے اسی تے ستا کمریاں چے تیری آواز سن لیندے آج تو ساڑی آواز دا جواب نہیں دیتا ہو انہیں نبی لفظ کہہ دیتا ہے کہندے اچھا انہیں دروازہ کھول دیتا ہو کہندہ لوگوں میں لڑائی نہیں کیتی میں جھگڑا نہیں کیتا ہو میں کوئی لڑائی نہیں کیتی کوئی جھگڑا نہیں کیتا ہو آندہ لوگوں میں کوئی لڑائی نہیں کیتی کوئی جھگڑا نہیں کیتا ہو میں کوئی لڑائی نہیں کیتی کوئی جھگڑا نہیں کیتا ہو احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والے کہندہ لوگوں میں کوئی لڑائی نہیں کیتی کوئی جھگڑا نہیں کیتا میں ویکھیا نہ جی بیٹا پیدا آیا میں خوشی نہ منائی مینوں ڈر لگن لگ پیا کل میں مائی باپ لی دروازہ بند کیتا سی جیسا کرو گے ویسا بھرو گے ایک دن میرے بیٹے نے میرے لی دروازہ بند کر دے کہتا مینوں ڈر آن لگ پیا جدوں میں بیٹے وال ویکھاں مینوں اپنا منظر یاد آ جائے میں اپنے بابل لینج کیتا دی میں اپنے بابل لینج کیتا دی کہندا لوگوں دوسرا بیٹا پیدا آیا میں خوشی نہ کیتی تیسرا بیٹا پیدا آیا میں خوشی نہ کیتی کہندا لوگوں جدو چوتھی بیٹی پیدا ہوئی میں خوشی کیتی ہے میں کیوں خوشی کیتی اج میرا بھی بوا کھولن والی جم پئی ہے
اج میرا تو آنا گوٹھے لوا لو کتے کڑیاں حصے نہ لے جان ایڈیاں جو تینوں بیٹیاں پیڑیاں لگ دیاں دی ہمدیاں نو کسے ٹوچ نپ دیندا ہو جاندیاں نو کسے نہر چھوڑ دیندا ہو تیاں کتے کتے احساس دراندیاں نے سن ذرا دھیان نال عرض کرنا چاہ رہا امام الانبیاء حسنین دے نانا جانو ماننے والو میرے مدنی تاجدار حلیمہ دے راجدار دا کلمہ پڑھن والو احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو میرا نقشہ تیرے سامنے رکھن لگا ہے تو سمجھ جاویں تے تیری خوش قسمتی ہے عرض کرنا چاہ رہے نو پلے بن لاؤ پھر سمجھ آئے گی گل عرض کرنا چاہ رہے عزیزان من امام الانبیاء دا کلمہ پڑھن والیو میرے مدنی تاجدار دا کلمہ پڑھن والیو ایویں گلاں نہ کریا کر ایویں شکوے نہ کریا کر گل بڑی وڈی امتحان کریا جے آدے مہینہ دے کر مہینہ دے کر شرم نہیں آئی پانچ بھرا کھان والے پانچ بہناں کھان والیاں ایک بابا کماون والا ایک اماں پکاون والی بابا کماوندا نہیں تھا ماں پکاؤندی نہیں آکدی کتے تیرے کالے دیاں فکراؤ کتے تیرے سکول دیاں فکراؤ کتے تیری منگنی دیاں فکراؤ کتے تیری شادی دیاں فکراؤ کتے تیرے زیور دیاں فکراؤ کتے تیرے داخلے دیاں فکراؤ ایک بابا تے فکرا جاؤ بابا کماوندا نہیں تھکدا ماں پکاؤندی نہیں آکدی اج پنج پتر کماون والے آدے مہینہ دے کر مہینہ اودن ماپے مر جاندے نے جدن ڈھڈ دے جمے گل کر میں کروڑ پکے تقریب پیا کرو ایک بابا اٹھ کے رون لا پیا میں کہا بابا کیوں رون رہے کھاندا پتر مدنی اینا بچیاں دیاں گلاں نہ کر اج گلیاں دے ککھ پارے اسی گلیاں دے ککھاں تو وی ہولے جو جو بابا بڈھا ہووے نوکر سارے کردا تیری کٹنگ کڈی ایٹم ہے تو کتھوں چلیا بے ہدایتیا گدیا کتوں کھوتا کٹنگ کرا کے کتھوں کیمرے دے اگوں لنگیا کیمرے نے دیکھ دن لگا سی کتھوں چلیا تینے چمونے لڑے نے باہر کھلو کے تقریر سنی اللہ جاندہ نہ انج کریا کرو بے ہدایت ہو کتھے لوگ توجہ نہ سنندے نے تو کتھوں چلے تے کدھر تر پے آئی عرض کرنا کہ تیری کوئی لاٹری نکلی سی عرض کرنا چاہ رہا میں دھیان کریا کرو میرے پترو تینوں پتہ نہیں سی کہ مدنی صاحب بول دے پے میں تیری ہن کلاس لاؤنا ذرا تو مینوں دے منٹ پانچ دھیان کر گل بڑی وڈی ہے دھیان کریا جے احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو مولوی صاحب چھوڑو ادھر میرے عرض کرنا چاہ رہا بڑی قیمتی بات کرن لگا میں میرا برا گیا تے کرنے بڑے سوکے نے جو جو بابا بڑھا ہوئے نوکر سارے کردہ سارا ٹبر ایک ہوئی کہندہ بابا کیوں نہیں مردہ ساری عمر میں آٹا گنیا لکھاں کیتے پیڑے گئی جوانی مڑ آیا بڑا پار ہن کوئی تانوں مسجد تو باہر پروگرام کرنا چاہیے سی کسے پلاٹ تاکہ سارے لوگ سماج جاندے ہر فرقے دا بندہ سننا ہوندا مینوں اس واسطے خدا واسطے کھلا انتظام کریا کرو بڑی قیمتی بات ہے اے ویکھنا میرا یار آیا کھوتا کٹیں گے کدی نہیں آیا پھر اج آیا حل بڑی وڈی ہے دھیان کریا جے بڑی قیمتی بات ہے اللہ جاندا جو جو بابا بڈھا ہوے پترو انج دی کٹنگ نہ کرایا کرو میں تانوں جنابی ذلیل کرن واسطے گل نہیں کہندا پترو تسی اپنیاں ماواں دیاں اکھاں دی ٹھنڈک بن جو اپنے باپ دیاں امیداں تے پورا اترو پترو تسی لگے جاندے ہو تانوں ویکھ کے لوکی کلمہ پڑھ کے مسلمان ہو جان تسی انج دے نوجوان بن جو تو زمین تے چلے اللہ قیامت نو عرش عظیم دا سایہ دے دے شاب النشان اللہ شاب النشان فی عبادت اللہ جڑے نوجوان جوانی چ ڈرنگے اللہ دے نبی فرماندے نے اللہ تو قیامت نو عرش عظیم دے سایہ تھلے ہون گے میرے بچے جتنے آئے آئی سلوٹ یو آئی لائک یو آئی مس یو میں تانوں سلوٹ کرنا ہے تسی دین سنن واسطے آئے جے پر میرے پترو ایک لکھ لو انج دی کٹنگ کرا کے بندہ اپنے مسجد چ نمازیاں نو چنگا نہیں لگدا تے ویرا اللہ دے فرشتیاں نو کیویں چنگا لگے گا اس واسطے میرے مکھنو او میری او ملائیو او میرے چنو او یاتیاں مانو تو چیگم سوڑ دے ببل کر دے چگم موج پائی سو ببلا
ایک کھلوتے رہن جتھے کھلوتے بس اپنی جیباں دا خیال رکھیا جے گل بڑی وڈی ہے دھیان کرو گل بڑی وڈی ہے میرے پترو جڑی میں بات سمجھانا چاہ رہا تسی سمجھیا کرو مائی باپ دیاں امیداں تے پورا اتر او تیری بڑھاپے دی لاٹھی سمجھ دینے کہ میرا باپ بڈھے وارے میرا سہارا بنے گا اولاد میرا پتر او میرے بچے او نہ انج کرو آندے نے جیوں جو بابا بڈھا ہووے نوکر سارے کردا سارا ٹبر اے کوئی کہندا بابا کیوں نہیں مردا او ساری عمر میں آٹا گنیا لکھاں کیتے پیڑے گئی جوانی مڑ آیا بڑا پا ہن کوئی نہیں لگدا نیڑے عرض کرنا چاہ رہے ہیں گل سنو بھرا گیا تے کرنے بڑے سوکھے نے بہنا گیا تے کرنے بڑے سوکھے نے بیلی گیا تے کرنے بڑے سوکھے نے پر جنہ ہتھاں تے لوریاں لیاں اس ماں نو کفن دیاں تین بندہ چ بند کر کے یا جڑے ہتھاں نے انج کیتا ہوئے انہاں نو انج کرنا بڑا اوکھا ہوندا ہے پترا کے انج کیتا بڑا سان انج کرنا بڑا اوکھا ہے میرے پترو دل ماپے مر جاندے جدن دکان تے باپ پھٹے تے بیٹھا ہوئے فقیر کہے حاجی جی خیر پاؤ او آکھے بھائی او اندر مالک بیٹھے تے میں نوکراں ہن اللہ جاندا ادھر پتر اپنے گلے چوں پیسے کڈ کے کہے او حاجی انہی بیٹھے نے اسی تے ملازم مالک اج وی میرا باپ ہے وار با تیری کرم نوازی کیا باپ نو جگرے دتے گڈی منگیا کوئی داری نہ دیوے انہیں مرلے نہ لا دیتے اے میں کیوں رو پیا تینو بابل دے ہتھاں دیاں کوٹھیاں مل گئیاں تینو بابل دے ہتھاں دے مکان مل گئے تینو بابل دے ہتھاں دیاں کاراں مل گئیاں سانو پوچھ کے وے یتیم تک کے کھا کے پل دینے چھڑکا سہ کے چھوان مار با تیری کرم نوازی کیا باپ نو جگرے دتے گڈی منگیا کوئی داری نہ دیوے انہیں مرلے نہ لا دیتے ایک مہینہ کرایا نہ دئیے لوکا برتن بار نے سٹے واہ بابل تیری شان تو صدقے تو لینٹر پانے دیتے اللہ کو منگیا کوئی دارا نہ دے انہیں بینکی نہ لا دیتے 10,000 تنہاوے تے لکھنا ہے کتے بابل سارے نہ منگ لے پر لکھ منگیا کوئی دارا نہ دے انہیں بینکی نہ لا دیتے اللہ نے دیتے میں سی پالے میں سارے لاڈ لڈائے جس شہتے پت ہاتھ سی رکھ دار میں سارے چالا دیتے بڑھلا ہویا جس دم بابل پترا منجا بوئے تے ڈایا کنڈ کر کے جد پتر لنگیا کلیجا پھٹن نو آیا جاؤ پترا سکھی چبت سے اج لکھیا جولی پایا جو سوچیا سی تاڑے بارے تسا مل نہیں پایا کھدر لاویں تے بوس کی پاویں انہیں لٹھے متھے واٹ نہیں پایا بابل مویا جس دم لگ پترا رولا پایا لکھ لگا جے مرنے اتے وی حصہ آیا جان کمیاں جہلا پترا بابل دا مولے پایا لٹھا لاویں تے کھدر پاوے انہیں متھے واٹ نہیں پایا جنہیں مان روایا انہیں عرش ہلایا دل پیو دا دکھایا انہیں سوہنی پایا پڑھ کھول کے قرآن کہندہ رب رحمان پڑھ کھول کے قرآن کہندہ رب رحمان کہ نبی سلطان فرمان وکران
شان سب دی ہے یارو آپو اپنی پر ماپیاں دا شان وکرا وکرا ماپیاں دا شان وکرا نہ تینو بولنا تے چلنا سکھایا ہے نواں کچھ نہ تینو گود کڈایا ہے دھوپاں وچ تیری چھاں بن جاندے نے مکے تے مدینے والے تھاں بن جاندے نے حج مول نہیں پایا منجا بوئے اگے ڈایا راکی ڈنگراں دی بایا تینو شرم نہ آیا پڑھ کھول کے قرآن کہندا رب رحمان کہہ کے نبی سلطان فرمان وکھرا شان سب دی ہے یارو آپو اپنی پر ماپیاں دا شان وکرا وکرا ماپیاں دا شان وکرا اللہ جاندا دھیان کرنا میں تینج کہنا ہونا میں صدانا باغی بلبل بولے صدانا باغ بہارا صدانا ماپے حسن جوانی صدانا صحبت یارا صدا کسی نہیں رہنا عرض کرنا چاہ رہا میں احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والو تسی بھی اپنا بچوں ذہن بنا لو جنت ماں دے قدمہ تلنے بابا جنت دا دروازہ ہے بابے بینوں بھی جنت نہیں لبنی ماں بینوں بھی جنت نہیں لبنی ہے عرض کرنا چاہ رہا میں ذرا دھیان کرے آج میرا میں تینج کہنا بے ادبی جے ماں دی کیتی کچھ نہیں رہنا پلے جنت رب نے رکھ دیتی ہے ماں دے پیراں تھلے علامہ مزمل الدین صاحب اللہ عمر چ برکت فرمائے میرے سجنوں تے میرے متروں ذرا دھیان گل بڑی وڈی کرنا چاہ رہے ہیں میری بہنے تم ہی دھیان نہ سن لا تسی باہر رکھنا سی پروگرام اندر حبس بنائے بولیا نہیں جاندا پر میں نہیں گرمی چ پھر بھی بول رہا ہے اللہ بڑیاں درد والیاں سنیا جے اللہ جہان دا ویرا دھیان کرنا میری بہنے تم ہی سن لاؤ میرے ویرا نہ میرے ماریا کر نہ میری بہنے میرے ماریا کر گل بڑی وڈی اللہ جاندا کئی آندے نے ماں پتہ نہیں کدوں مرنی کئی آندے نے سس پتہ نہیں کدوں مرنی ہے کئی آندے پیو پتہ نہیں کدوں مرنے لیا انہاں نوں کچھ جڑے راواں تک دینے پر انہاں راواں تو بابل نہیں آیا میں جدوں بھی کسی افسر کو انعام لین لگا مینوں جدوں شیلڈ ملن لگے جدوں مینوں انعام ملن لگے میں یونیورسٹی چ اگلے دن خطاب کیتا ہے یونیورسٹی چ 7000 طالب علم نے فیصلہ آباد کہ میں خطاب کیتا مینوں انعام ملیا 5000 پولیس افسر نو خطاب کیتا مینوں انعام ملیا تے مینوں اوتھے یاد آ گیا انہاں دے ہتھی جنہاں نو دفن چا کریے مکی سونا دی مینوں یاد آ گیا کاش اج میرا بابا ہوندا دیکھدا لوکاں دے باپ یونیورسٹیاں چ بچے چھڈن جاندے نے تیرا مدنی یونیورسٹیاں چ بچیاں نوں سمجھاون جا رہے پر ہر خوشی دے موقع تے بچھڑے ماپے یاد آندے نے ہر خوشی دے موقع تے بچھڑیاں ماواں یاد آندیاں نے دولا سٹیج تے بیٹھ کے رو رہا ہوندا ہے لوکی سلامیاں دے رہے دلیا روندا کیوں کہندا تانوں لگی ہوے تے خبر ہوے اج سب دا پیار مل گیا پر جمن والی دا پیار نہیں ملیا کھڑی کہندی سی میرے لال او میرے جگر دے ٹکڑے وے بچیا شالا جوانیاں مانے وے پتر تینوں تتی ہوا نہ لگے وے پتر میرے بھی ساتھ تینوں لگ جان وے پتر میرے بھی ساتھ تینوں لگ جان اج سب دا پیار ملیا وے پتر میں تینوں لاڑا بندی ویکھاں سنوں دی ایتھے گل یاد آ گئی نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ پیاریاں ونوں موڑ دیجے میں کئی بار اپنے پراواں دے کمرے ویکھاں آپ ویکھ کے رو پن بابل ایک بوئے جو سانو سکول بھیجدا اج پنجاں پتراں دے 5 بوئے نے تو ایک دا وی بوئا کھڑکاون نہیں ہوندا کئی دفعہ میرے دل چاہتا کہ باپ تے اپنی اولاد پالتا خوشیاں ویکھ ماں پالدی ہے خوشیاں ویکھ
اللہ جاندا دھیان کریا جے نہیں موت کسے نو چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ پیارے والوں موڑ دیجے ایتھوں کلے ہو گئے جوڑے نے کئیاں ہدی پتر توڑے نے کئیاں جوان پتر دنیا سنو پترو تسی مہینے بعد بھی قبر تے نہیں جاندے اللہ جاندا جوان پتر دنیا تو جان کئی راہ باپ مٹیاں پا رہے ہوں میں کئی بار ویکھ کے کیا بابا کیوں رونا ہے آندے پتراں واریاں میریاں سی ملی تو جانا ہے بڈھے باپ دا کفن کھو کے لے جانا ہے ایتھوں کلے ہو گئے جوڑے نے کھیاں ہتی پتر توڑے نے کھیاں ماپے امائیں بچھوڑے نے کر یاد قبر دیاں کندانوں رکھ یاد کفن دیاں بندانوں چھڑ جانا ہی زن فرزندانوں فانی چند دن جگتے جیگے نے پھر موت پہ آلہ پیگے نے تو سب مسافر تیگے نے نہیں رہنا یار یاریاں نے تہ جانے میل چباڑیاں نے اللہ قبول فرمائے اے جنہیں کو پیسے میں دے دندا ہے اے میں یتیماں غریباں نوں وقف کیتے نے میں اولڈ ایج ہوم بنایا ہے جدے چ غریب تے یتیم تے مسکین لوگ رہندے نے لاوارث لوگ رہندے نے میں لی وقف کیتے نے مینوں کوئی بندہ بھی تقریر چ پیسے دے یا جمعے دے دے جمعے دے پیسے بھی میں اوتھے لانا ہے اور تقریر دے پیسے چ بھی تیسرا حصہ میں ادھر لانا ہے اپنی زندگی دا تیسرا حصہ میں وقف کیتا ہے کیونکہ میں لوکاں نوں ایویں پتر ماپیاں دیاں قبراں تے نہیں جاندے تے میں اپنے علی کیوں اینے جوڑ کے مراں میں ایک اللہ دا حصہ لیدا کیتا ہے اپنا ایک بچیاں دا باقی جناب ذرا دھیان کریا جے جننے بیٹھے جے اے بھراواں نے 2000 دیتا ہے اے مانت اے نہ دی اے 500 اے بھی مانت اے انہاں یتیماں تے لگے گی جنوں چیزی لے کے دین والا کوئی نہیں میں اس واسطے یتیم خانہ بنایا کیونکہ میں یتیمی ویکھی ہے مینوں پتہ ہے اے کرسی ہوندی 2 فٹ دی اینو فٹ کہندے اینو فٹ کہندے ایتھے تیرے عید الفطر دا دن بیٹے بیٹیاں بیٹھے ایتھے تیرے ویرا بھانجے بھتیجے یتیم کھڑے عید الفطر دا دن ہوندا ہے ادھر والے کہندے نے پاپا سلوٹاں پیندیاں وٹ پیندے کپڑے پردے پاپا مجھے 5000 چاہیے پاپا مجھے 10000 چاہیے پاپا مجھے 10000 چاہیے غصہ نہیں کر دے ادھر والے 2 فٹ یتیم کھڑے نے اللہ جاندا آنسو گرے نے اچھا نہیں بولے اللہ جاندا جے 300 دے میں تے پھر بھی راضی جے 500 دے میں تے پھر بھی راضی جے 1000 دے میں تے پھر بھی راضی انہاں ضد نہیں کیتی مینوں 400 چاہیدا ہے انہاں ضد نہیں کیتی مینوں 1100 چاہیدا ہے اے کیویں ضداں کرن انہاں نوں پتہ ہے ساڈیاں ضداں پوریاں کرن والا سیال توڑ دے قبرستان چھ جاؤ ستن اللہ جاندا سن لو کل جدن پرا دے بچیاں نوں عید دیویں برابر دی دیویں کلا ہاتھ توپ نہیں ہو سکدا تے سجا کھبے نوں توندا او ویرا باج محمد بخشا کون کسے نوں روندا اے جنے پرانے پہنتے نے پیسے اے بچے یتیماں تے لگن گے لاوارساں تے اللہ جاندا ہے میں عید بھی یتیماں چ کرنا ہوں اپنے گھر عید نہیں کردا انہاں دے نال کھیڑدا رہنا ہے جھولے انہاں لئی لائے نے سومنگ پول جھولے میں انہاں لئی جھولے لائے نے اور میرا مشن ہے ہر پٹھے تے میں ایک جھولا لاؤنا ہے ایک سومنگ پول بنانا ہے جڑے پتھیر دے بچے نے انہاں نوں جھولے کنے لے کے دینے او نکے نکے بچے رول کے جوان ہو جاندے اللہ دے نبی تے بچیاں نال نہ پیار کردے سی گلی چ ایک دن حسین نہ کھیڈن والا بچہ لگا جائے حضور نے انہوں بھی چوم لے آؤ یاراں کہ سونیا کون فرمایا کل میرے حسین نہ کھیڈدا پیا سی حال حضرت حسین دی ولادت دا دن سی کل 3 شعبان سی نا نواسا رسول پیدا ہے علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ
नाने नाल खेड़दा हुसैन बेड़े विच नाने नाल खेड़दा हुसैन मस्जिद विच नाने नाल खेड़दा हुसैन नमाज विच नाने नाल खेड़दा हुसैन मुंडे उत्ते नाने नाल खेड़दा हुसैन सजदे विच नाने नाल खेड़दा हुसैन सजदे विच नाने नाल खेड़दा हुसैन उंगल लग नाने नाल खेड़दा हुसैन मस्जिद विच नाने नाल खेड़दा हुसैन नमाज विच नाने नाल खेड़दा हुसैन आखिर वेले नाने नाल खेड़दा हुसैन अली जी दा बाबा आए ते ज़हरा जी दी मां अली जी अली जी दा बाबा आए ते ज़हरा जी दी मां हजूर दे जवाई दे नाम ते उच्ची बोलना है तेरे दमाद दी कोई इज्जत करे ते खुश होना है हजूर दे दमाद दा नाम लेना है अली जी दा बाबा आए ते ज़हरा जी दी मां वेड़े विच नाने नाल खेड़दा हुसैन हुसैन पैदा होए ज़हरा खुशियां मनाइया ने घड़ियां चावां दियां अल्लाह ने वखाइया ने वेड़े विच वीर नो खडांदी एक पैन वेड़े विच नाने नाल खेड़दा सारे पढ़ो वेड़े विच नाने नाल अल्लाह कबूल फरमाए ताड़ा प्यार मिल के पढ़ना है वेड़े विच नाने नाल खेड़दा ने हुसैन मेरी अखियां दे ठंड नाल चैन दोता मेरी अखियां दे ठंड नाल चैन रब दी सोहलत ए मदनी दा कहने पुत्र मोबाइल का खड़ा छड़ दे थे बड़े बड़े रोड गए उन्होंने कहा जानू आई है मस्जिद हाँ मक्खन पैगी ठंड तिस टिस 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 लगा ये मसीते नहीं टिकता अल्लाह जानदा हुसैन मेरी अखियां दे ठंड नाल चैन रब दी सोहलत ए मदनी दा कहने मैं हुसैन विचों मेरे चों मैं हुसैन विचों मेरे चों ने हुसैन दे दीवाने आंदे हुसैन दे दीवाने आंदी अज तीरे सादे लगी हुई लैने मियां साहब फरमाते ने कच्चा रंग ललारी वाला लैंदा चढ़दा रैंदा पक्का रंग मुहम्मद वाला ते जेड़ा चढ़िया फेर न लैंदा जिन्हां ते कमली वाले दा रंग चढ़िया बिलाल कोलिया ते लेटिया नहीं लथा सदीक डंग खादे नहीं लथा हुसैन करबला च लेटिया सैयद नमाज नहीं छड़ी हुसैन दी भैन जैनब फातिमा दी धी हैदर करार दी बचड़ी
نبیاں دے سردار دی دوتری نے عباس دے بازو کٹ دے ویکھے اونوں محمد کٹ دا ویکھیا عباس دے بازو گر دے ویکھے امی فاطمہ دا گلشن اجڑ دا ویکھیا علی دا باغ کٹ دا ویکھیا زین العابدین تڑپ دا ویکھیا علی اصغر کڑپ دا ویکھیا علی اصغر کٹ دا ویکھیا زین العابدین تڑپ دا ویکھیا کنبا کٹ دا ویکھیا پانجے پتیجے کٹ دے ویکھے جگر دے ٹکڑے کٹ دے ویکھے سر حسین نیزے تے چڑھیا ویکھیا زہرا دی تی حیدر قرار دی بچڑی نبیاں دے سردار دی دوتری نے سارا کنبا کٹ دا ویکھیا سید دی تی نے پردہ نہیں چھڑیا انہاں سب کچھ کوا دیتا پر رنگ نانے دا نہیں اترن دیتا ہاں ذرا جملہ سننا ہے ایک میں ہی نہیں پر قربان مل کے پڑھنا پیار نہ حضور دی محبت چ ماں دے دودھ دے زور نہ بولنا اف یو ڈونٹ مائنڈ غصہ نہیں کرنا ڈبے والا کوئی نہ بولے ممی ڈیڈی باقی بولن ایک میں ہی نہیں پر قربان مل کے ایک میں ہی نہیں پر قربان پترو بولو تے تین تین گھنٹے پیکج لا لیں گے جے مر جو ایتھے بولو پیار نال ٹھنڈ پہ جاوے ایک میں ہی نہیں پر قربان وہ زہرا کا بابا ہے حسنین وہ زہرا کا بابا ہے حسنین وہ رب دو عالم کا محبوب یگا نوکر میرے مرشد دا ہے سارا میرا ہادی میرا مرشد حسنین دا ماں کو جی میرا مرشدی سونا میں سونے دے سنگ لائی صدقے جاواں نہ سونے کول تے جنہ کو جنال نہ پائی لال شرٹ اچھی پڑھنا میرے نال کے پڑھنا حیدر میرے التیان کر نال پڑھنا کھلو گیا تو پڑھنا لال شرٹ مل کے پڑھنا ہے ایک میں ہی نہیں پر قربان ہے اے پاسا نہیں بولتا کوئی دفعہ چتاری لگی خدا دا نہ پڑھو ایک میں ہی نہیں پر قربان ہے وہ زہرا کا بابا ہے حسنین ترجمہ کر رہی ہے زندہ باد بس
مل کے پڑھنا نعرے تے پابندی ہن مل کے پڑھنا تاکہ میرے نال تہاڈا سرور ودے محبت تک داوے مل کے پڑھنا محمد والے محمد دی شان جی شعر پڑھنا ہے سب سے اولا او اعلی ہمارا چاند بدلی سے نکلا دونوں عالم کا دلہا ہمارا نبی دونوں عالم کا دلہا ہمارا نبی خلق سے اور سب رسولوں سے اعلیٰ سب رسولوں سے اعلیٰ بھی کتنے تارے کھلے کتنے ڈوب گئے کتنے تارے کھلے کتنے ڈوب گئے پر نہ ڈوبے نہ ڈوبا پر نہ ڈوبے نہ ڈوبا جڑا جڑا نبی والا وہ بولے باقی چپ رہن پر نہ ڈوبے نہ ڈوبا علامہ مظفر الدین کہہ رہے سی تاجدار ختم نبوت زندہ باد اے شعر پڑھ لو کتنے تارے کھلے کتنے ڈوب گئے پر نہ ڈوبے نہ ڈوبا لب پہ ناتے مل کے پڑھنا سرور آئے گا لب پہ ناتے پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور بتلا دو ان گستاخان نبی کو غیرت مسلم زندہ ہے شان نبی پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور ہے میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا میں کہنا نبی انسان جہاں میں نہیں آیا نہ آئے گا نبی انسان جہاں میں نہیں آیا نہ آئے گا تسا کہنا نہ آئے گا اقرا مل کر پڑھ لو نبی انسان جہاں میں نہیں آیا ہجے مزہ نہیں مل کے پیار نہ کہنا ہے نبی انسان جہاں میں نہیں آیا گا امام انسان زمانے میں نہیں آیا گا کردار انسان نہ کہیں دیکھا نہ کوئی یہ دکھلائے گا ایک کردار کتے وے کیا ترجمہ کر لیے اللہ والوں جبریل نو حکم ہویا اس ویلے زمین دی طرف دا جاؤ جا کے میرے محبوب نو عرض کری ساڈیاں الفتاں دا بلو شرٹ پاڑ میرے مکھن کچھ نہیں کہندا میرا چاند او میری ملائی
پڑھ پڑھ میرے چند کچھ نہیں کہندا مل کے پڑھنا اللہ والوں جبریل نو حکم ہویا اس ویلے زمین دی طرف دا جاؤ جا کے میرے محبوب نو عرض کری ساڈیاں ملکتاں دا آ کے مل پا جاؤ نال ستا آسماناں دی سیر کر جاؤ اپنی دست ساجاؤ ساڈی سن سنا جاؤ چھتی جاویں جبریل نہ دیر لاویں لیکے میرے محمد نو انجے آ جا چھتی جاویں جبریل نہ دیر لاویں لیکے میرے محمد نو انجے آ جاؤ ابراہیل تو جا سنا اے گڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں دل دے بہر اندر ٹھاٹا مار اٹھیاں اج الکتا اس دلدار دیاں جبریل نے ویکھیا وچ حجرے حضور آرا فرمار نے اکھاں نیند دے وچ دل جاگدا ہے پر تار دل دی دور پچار نے قدماں والے کھلو کے جبریل نے تے چل کراں دی ماں رجگار نے ادب نال جبریل نے عرض کیتی تانو باری تالا دلارنے جدو حضور نو ویکھیا نا 1.25 لاکھ نبیاں نے بندہ آپ سونا ہوئے تے انہوں اپنے تو بہتا سونا کو نظر نہیں آندا پر اتھے یوسف علیہ السلام بھی کھڑے جنہوں ویکھ کے مصر دیاں کراڑیاں عورتاں ہاتھ کٹ لے وہ نبی بھی کھڑا ہے جدو کملی والوں ویکھیا نا 1.25 لاکھ نبی نے اچھا گل سنو ویکھن دی چس بھی آندی ہوندی جدو بندہ اپنے لیول دا ہو ہن او بھی نبی یہ بھی نبی ہن سب تو اگے حضور کھڑے پیچھے اقصا دے وچ پڑھ کے نماز پیچھے تیرے نبیاں نو بھی کہنا پیا تیرے جیا نہیں مل کے کہنا پیار نہ نبیاں نو بھی کہنا پیا تیرے جیا کوئی نہیں کنوں کواں پھر نبی اکرم مل کے کہنا نبیاں نو بھی کہنا پیا آقا ایکو واری دے دے سارے اللہ قبول فرمائے ایوے کڑی کڑی سٹی جانا مکھنا گل بڑی وڈی میرا چانے یاتیاں مانے میرا یار اللہ صاحب دی عمر چ برکت فرمائے مل کے پڑھنا پیار نال فیصلہ آباد میں تقریر پیا کرا تو میرا ملدین صاحب ایکو میرا بیلی اونے پوری کاپی پھڑی میں کہیں نہیں تکلیف کی کرنی تو کٹھی پڑھا اللہ قبول کر وہ یار سی اللہ میرے بھائیوں جنہیں بیٹھے نا گھر سنو پلا کوئی نا کہ بھی مولوی نے پیسے واسطے تقریر لمبی کیتی نا میں تو وقف کیتے میں نے 1 روپیہ بھی ملے تے انہاں دا لاکھ بھی ملے تے انہاں تے میں تے لگا مصطفیٰ دی نوکری لی کہ ماں دی شان بھی موضوع بیان کیتا ہے تے دسنا یہی ہے کہ جنہیں ماں دی شان دسی او دی شان بھی تے دسنی ہے نا وہ بھی تے شان دسنی ہے نا ہاں ذرا گل بڑی وڈی یہ بتی آئی نہیں ادھر دی ہے جنریٹر ہی چل رہا ادھر اللہ جاندا رتیان میرے وال گل بڑی وڈی ایمان تالا ہوئے اللہ راضی ہوئے بڑی ایمان والی بات جے سمجھ آ جاوے اللہ انہاں بھائیاں دے کاروبار چ برکت فرمائے توجہ میرے وال گل سمجھانا چاہنا حضور نو ویکھیا نبیاں نے میں ترجمہ انج کرنا انہاں کملی والے نبیاں دے صف اندر
جی میں تو سجیا کوئی سجیا نہیں میرے اتے درود سلام پڑھدا میرا رب سچا جیا نہیں سارے نبی سردار تسلیم کر گئے ڈنکا انج تک کسے دا وجیا نہیں جنہیں ٹھنڈ پاتی میرے یار نے اللہ جاندہ مصطفیٰ نو ذرا سنیے کملی والے جنہ سیابہ کول بے کے سنیا میں تے کہنا ہونا ترجمہ اینج تیرا تیان میرے وال تو سو میرا محبوب نہیں ڈٹھا کہ جنوں ویکھیا چانے شرماوے جے کھول او سونا والی زلفاں دے تے راہی راہ پل جاوے توبہ ایڈا حسن مہیدہ تے جدی چال نہ چلی جاوے میں ماری ماری جان تو کنا سونا ہے اچھا بھی گل سنو ایتھے اینے بیٹھے ہو تسی اپنے بیلیاں نو ویکھ کے کہو نا بھی او سونا تے او سونا ایک کمال نہیں جتھے ہون ہی سارے سونے بولو جتھے ہون ہی سارے حضرت صاحب سارے سونے تے انہاں سونیاں چ سارے سونے رل کے ایک نو کہن کی بندہ میں کہاں مسجد جنہ بنائی بڑی سونی مسجد والے راضی میں کہاں جناب اے گھر پاکستان بڑا سونا پاکستانی راضی میں کہاں لاہور لاہوری ہے تے لاہور والے راضی میں کہاں سیالکوٹ بڑا سونا سیالکوٹی راضی میں کہاں تہاڈی سڑک انج جویں کتیاں رجائی پڑی ہوندی تو ہی راضی نہیں نہ ہو گئے میں کہاں تہاڈی سڑک بڑی سونی تسی راضی میں کہاں پاکستان دی ہر گلی بڑی سونی پاکستانی راضی اوے بندہ تھکیا ٹوٹیا کام تو کر جائے مولوی تقریر کر کے دودھی دودھ بیچ کے حاجی انہیں کپڑا بیچ کے کوئی کاروبار کپڑا بیچ کے کوئی موبائلاں والی دکان تو کوئی کپڑے والی دکان تو کوئی زمیندارا کر کے تھکیا ٹوٹیا بندہ فٹ بال سی کے دستانے بنا کے بولو چڑی چھکے بنا کے بیٹ بنا کے بندہ گھر آوے تھکیا ٹوٹیا بیگم ہوندیا جناب جی بٹھائے بندہ ہاتھ منہ تو کے فیس برش کر کے بوے بیگم ٹکا بوٹی ملائی بوٹی شوارما برگر باربیکیو پیزا چیزاں اگے رکھے پائنیپل دا جوس سٹرابری دا ملک شیک اگے رکھے تے ایک بار کہے نا اج بڑے سونے لگ دے تے بندہ دوویں جیباں ویلیاں کر دیندا لو جی اے بندہ بندے نو سونا کہے افضل سالم صاحب مزمل الدین صاحب بندہ بندے نو سونا کہے بندہ مان نہیں بندہ مہربان ہو جاندا ہے تے رات دے پونے 12 بجے کہے ربا تیرا یار بڑا سونا ہے مل کے کہنا ہی میں ماری ماری جان تو کنا تیرے جا ہور نہ کوئی ہونا ہے گلے مدنی سار جگ نو سنا گلی ناصر سار جگ نو سنا سونے جیسا جگ وچ آیا کوئی نہ اے ہو نارا اساں گلی گلی لاؤنا ہے میں ماری ماری جان تو او دی یاد باجو سانو کوئی کم نہیں اسے لیے تے موت دا بھی کوئی غم نہیں
قبر چ مٹھی نیند اسا سوائے میں واری واری جان اونا تو مصیبتاں نے رہنا ہے پرا سو جانی اونا تے رحمتوں دی چھاں جنہ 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 تیری نوکری دا پٹا پاؤنا ہے میں واری واری جان الحمدللہ رب العالمین.